الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالته والله يعصمك من الناس. قابل صد احترام علماء کرام، معزز سامعین حضرات، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے. آج دا اے عظیم الشان درس قرآن جدے اندر مہمان خصوصی حضرت مولانا ہارون یاسر بغوی حافظہ اللہ تھوڑے مہمان سن، لیکن کسی وجہ تو نہیں پہنچ سکے. مینو احباب نے حکم دیتا، میں حاضر خدمت ہو گیا. اور جو میرے ذمے
عنوان انہاں لگایا ہے، میں او دے تحت کچھ معروضات اور گزارشات تواڈے گوش گزار کراں گا۔ اللہ کو دعا ہے کہ اللہ اپنی رضا دی خاطر میرا حاضر ہونا اور تواڈا تشریف رکھنا، ساڈا سننا اور سنانا اپنی بارگاہ دے اندر قبول فرما لے۔ جیڑی آیت مبارکہ میں تواڈے سامنے تلاوت کی تھی، اس آیت دے اندر اللہ ذوالجلال والاکرام نے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو حکم دیتا کہ اے میرے پیغمبر، اے میرے رسول، بلغ ما انزل الیک من ربک، جو آسمانہ تو تواڈے رب دی طرفوں تواڈے ول اتاریا جاندا ہے، انہوں اسی طرح لوگاں تک پہنچا دیو۔ وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ، اگر تساں ایک کام نہ کیتا کہ رب دا اتاریا ہویا پیغام لوگاں تک اسے انداز اسی طرح مکمل نہ پہنچایا، فما بلغت رسالتہ، تے تساں اللہ دی رسالت دا حق کی ادا نہیں فرمایا۔ اللہ، میں تیرا پیغام، تیری دعوت، تیرا اتاریا ہویا ایک ایک حرف لوگاں تک پہنچاواں گا، تے جدوں میں تیرا پیغام لوگاں تک پہنچاواں گا لوگ میرے خلاف ہو جان گے، لوگ میری جان دے، میری عزت و آبرو دے، میرے مال دے دشمن بن جان گے۔ تو یا اللہ پھر میں کی کرا؟ فرمایا سونیا واللہ یعصمک من الناس، اس گل دی تسی فکر نہ کرو، میرا پیغام پہنچانا تواڈا کم ہے، تانوں لوگاں دے شر تو بچانا میں عرش والے رب دا کم ہے۔ حضرات، اگر سیرت دا مطالعہ کیتا جائے، اگر پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حیاتی اور زندگی نو پڑھیا جائے تو یہ بات سمجھ آتی ہے کہ آمنہ دے نال علیہ الصلوۃ والسلام نے اللہ دا پیغام پہنچان وچ ذرہ برابر بھی کوتاہی تے کمی نہیں کی تھی، بلکہ اس انداز وچ رب دا پیغام لوگاں تک پہنچایا ہے کہ میرے رب نو آپ علیہ الصلوۃ والسلام دی اس کیفیت نو ویکھ کے یہ کہنا پیا کہ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، لعلک باخع نفسک علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث اسفا، سونیا اگر اے ایمان نہیں دے آندے، اگر اے تہاڈی دعوت نو قبول نہیں کرتے، اگر یہ تہاڈا پیغام نہیں منتے، تو کیا تسی انہاں دے پیچھے اپنے آپ نو ہلاکت وچ پا دیو گے؟ کیا تسی انہاں دی وجہ تو اپنی جان نو ہلکان کر دیو گے؟ یعنی پیغمبر علیہ الصلوۃ والسلام اتنے پریشان ہو جاندے، اتنے غم زدہ ہو جاندے، اتنے دکھی ہو جاندے کہ یا اللہ میں انہوں تیرا پیغام سنانا، یہ اگو مینوں گالیاں کردے نے، میں انہوں تیری دعوت دینا، یہ اگو میرے مخالف ہو جاتے نے، یا اللہ میں انہوں تیرا قرآن سنانا، یہ میری جان دے دشمن پہ باندھے نے، میں انہوں تیری توحید دی دعوت دینا، یا اللہ یہ
یہ سمجھتے ہی نہیں. یعنی نبی علیہ السلام اتنا دکھی ہو جاندے کہ رب نے آکھیا لعلک باقی نفسک علی آثارہم ان لم یؤمنوا بہذا الحدیث اسفا. اگر ایمان نہیں لے آتے تو سونے اینا پیچھے اپنے آپ نو اینا ہلکان کرن دی ضرورت ہے نہیں. اپنے آپ نو اینا پریشان کرن دی ضرورت نہیں. تسی بس میرا پیغام سنا دے جاؤ, میری دعوت تسی دیتے جاؤ. منن گے تے اینا دا فائدہ ہے, نہ منن گے تے اینا دا فائدہ ہے. حضرات میں دسنا ہے جانا کہ میرے پیغمبر علیہ السلام نے پھر اللہ کا پیغام پہنچایا. رب کا جڑا اعلان سی میرے پیغمبر علیہ السلام نے لوگاں نو سنایا تے لوگاں نے اگو سلوک کی کیتا. لوگاں نے اگو میرے پیغمبر علیہ السلام دے نال کیڑا رویہ اختیار کیتا. اے سنو ذرا قرآن رب نے کیا کیا سی, فرمایا بلغ ما انزل الیک من ربک. اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, سونیا تسی میرا پیغام انہاں لوگاں تک پہنچا دے ہو, میرا سینہ انہاں لوگاں تک پہنچا دے ہو تے ڈریا دے نا, پریشان نہ ہویا دے. واللہ یعصمک من الناس, انہاں لوگاں دے شر تو میں رب تانوں بچا لواں گا, میں انہاں دے نقصان تو تانوں بچا لواں گا. اے تہاڈا کچھ بگاڑ نہیں سکن گے. یہ تو میرے پیغمبر علیہ السلام نو رب نے حکم دے دیتا انہاں نو پہنچا دیو جو میں تواڈے ول اتارے ہے. تے میرے پیغمبر علیہ السلام کوہ صفا تے چڑھ جاندے نے, صفا پہاڑ تے چڑھ جاندے نے. تے آپ علیہ السلام نے سارے مکے والیاں نو جمع کر لیا ہے, اپنے بیگانیاں نو جمع کر لیا ہے. اپنی جیڑی میرے پیغمبر دا قبیلہ ہے, میرے پیغمبر دے عزیز نے, میرے نبی دے رشتہ دار نے, میرے پیغمبر علیہ السلام دی برادری ہے, انہاں سارے انہوں میرے پیغمبر علیہ السلام نے جمع کر لے ہے. رب دا آرڈر آیا ہے نا, وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ وَخْفِضْ جَنَاحَكَ لِمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ وَقُلْ إِنِّي أَنَا النَّذِيرُ الْمُبِينُ. اللہ فرماندے نے اے میرے پیغمبر, اے جننے تواڈے رشتہ دار نے, جننے تواڈے عزیز و اقارب نے, وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ, اپنے قریبی رشتہ دارانوں رب دے عذاباں تو ڈراؤ, انہاں اللہ دی پکڑ تو ڈراؤ, انہاں رب دے جہنم تو ڈراؤ, اور انہاں آکھو کہ اللہ تے ایمان لے آؤن, رسول اللہ تے ایمان لے آؤن, رب دی توحید نو من لین. جی تو میرے پیغمبر علیہ السلام کوہ صفا تے چڑھ کے لوگاں نو دعوت دیندے نے, قولوا لا الہ الا اللہ, اور لوگوں کہہ دیو اللہ تو سوا کوئی الہ نہیں, اللہ تو سوا کوئی معبود نہیں, رب تو سوا کوئی دنیا دے اندر حاجت روا نہیں, اللہ تو سوا کوئی دنیا دے اندر مشکل کشا نہیں, رب تو علاوہ کوئی دنیا دے اندر داتا نہیں, اللہ تو علاوہ کوئی دنیا دے اندر عبادت دے لائق نہیں, رب تو علاوہ کوئی دنیا دے اندر سجدے دے لائق نہیں, رب تو علاوہ کوئی دنیا دے اندر مشکل کشا دے حاجت روا نہیں. قولوا لا الہ الا اللہ. یہ تو میرے نبی نے ایک دعوت لوگاں نو دیتی, تے اکو ہن میرے پیغمبر نہ لوگ رویہ کی ہو جا اپناندے نے, میرے پیغمبر نو اگو جواب کی دیندے نے. کوئی آندے نے اے معاذ اللہ جادوگر ہے, میرے پیغمبر علیہ السلام نو کوئی جادوگر کہہ رہے ہیں. کوئی آندہ ہے اے محمد دے کاہن ہے, معاذ اللہ نجومی ہے, کہانت والیاں گلاں کردا ہے. کوئی آندہ ہے مجنون ہے, معاذ اللہ دیوانہ ہو گیا ہے, بہکیاں باتاں کردا ہے. کوئی آندہ ہے اے دے تے کسے جنات دا سایہ ہو گیا ہے, اے سائے دے
دے زیر اثر ہے. کوئی اندر ایدہ دماغ معاذ اللہ ہل گیا ہے, اے پاگل ہو گیا ہے, اے جناب بیٹھیاں باتاں کرتا ہے. میرے پیغمبر علیہ السلام دا نام محمد ہے, تے کوئی اندر اے دے معاذ اللہ مزمم ہے, اے تے العیاذ باللہ مزمم کیتا گیا ہے. اے سارے اگوں جواب میرے پیغمبر علیہ السلام کو کافر دے رہے ہیں. اور میرے نبی دا قصور کی ہے, کوئی دیوانہ کہندا ہے, کوئی مجنون کہندا ہے, کوئی کاہن کہندا ہے, کوئی میرے پیغمبر کو ساحر کہندا ہے, کوئی میرے پیغمبر کو پاگل کہندا ہے, کوئی دیوانہ کہندا ہے, کوئی کہندا ہے کہ تے جنات دا سایہ ہو گیا ہے. اے ساری گلاں کافر میرے پیغمبر علیہ السلام کو کہندے نے. تے قصور میرے نبی دا ہے کہ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ. اور دنیا جہان جو لوگوں تو آتا الہ ایک کی دے, تو آتا معبود ایک کی ہے, تو آتا عبادت لائق ذات ہی کوئی ہے, اور وہ ذات اللہ رب العالمین دی ہے. صرف وہ دی عبادت کرو. میرے پیغمبر علیہ السلام صرف اللہ دی عبادت دا پیغام لے کے آئے نے, صرف اللہ دی عبادت دا سنیا دین واسطے آئے نے. میرے پیغمبر علیہ السلام اللہ دی توحید وال لوکاں نو بلان واسطے آئے نے, رب دی توحید دے لوکاں نو چلان واسطے آئے نے. تے میرے پیغمبر توحید دی دعوت دیندے نے. او دے بدلے دے اندر کوئی میرے نبی نو کچھ کہہ رہا ہے, کوئی کچھ کہہ رہا ہے, کوئی میرے پیغمبر نو پتھر مار رہا ہے, کوئی میرے نبی علیہ السلام دے راہ دے اندر کنڈے کھلار رہا ہے, کوئی میرے پیغمبر دا بائیکاٹ کر رہا ہے. اور تانوں یاد ہونا چاہیے کہ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا 2.5 سال کافراں نے بائیکاٹ کیتا ہے. شیب ابی طالب دے اندر میرے پیغمبر علیہ السلام نو قید کر دیتا جاندا ہے. تے میرے نبی کلے نہیں, میرے پیغمبر دی بیوی بھی نال ہے, میرے پیغمبر علیہ السلام دیاں بیٹیاں بھی نال نے, میرے پیغمبر دے ساتھی بھی نال نے, میرے پیغمبر دی برادری دے لوگ بھی نال نے, میرے نبی دے قبیلے دے لوگ بھی نال نے. انہاں سارے دا بائیکاٹ کر دیتا جاندا ہے. میرے پیغمبر نو میل ملاقات بند کر دیتی جاندی ہے. اللہ دے نبی دا کھان پین بند کر دیتا جاندا ہے. کھانا نہیں پہنچن دیتا جاندا, پانی نہیں پہنچن دیتا جاندا. حالانکہ کیفیت یہ ہو گئی کہ لوگ چمڑے نچوڑ کے کوئی قطرہ 2-4 پانی دے نکل دے تے اپنے حلق وچ اتار لیندے. بچے معصوم روندے نے, کرلاندے نے, لیکن پین واسطے پانی میسر نہیں, کھان واسطے کھانا میسر نہیں. اگر کوئی لک چھپ کے کوئی تھوڑیاں جیاں کھجوراں یا پانی پہنچا دیندا ہے تے افراد اینے نے اور تھوڑیاں جیاں کھجوراں تے پانی کفایت ہی نہیں کردا. کنوں کھان واسطے دتیاں جان, کنوں پانی پین واسطے دیتا جائے. ایک عہدنامہ لکھ کے بیت اللہ دے نال لٹکا دیتا جاندا ہے کہ محمد دے ساتھیاں دے نال صلی اللہ علیہ وسلم مکمل بائیکاٹ کیتا جائے گا. انہاں نال کل بات نہیں کیتی جائے گی, انہاں نو کھانا نہیں دیتا جائے گا, انہاں نو پینا نہیں دیتا جائے گا. قصور کی ہے, قصور ہے کہ آندے نے کوئی الہ نہیں, کلا عرش والا رب الہ ہے. اے قصور ہے میرے پیغمبر علیہ السلام دا, اے قصور ہے میرے نبی علیہ السلام دا کہ میرے نبی اللہ دی توحید دی دعوت دیندے نے, میرے پیغمبر اللہ دی وحدانیت واللوکاں نو بلاندے نے. اس جرم دی پاداش وچ میرے پیغمبر علیہ السلام دا کھانا بھی بند کر دیتا گیا ہے, پینا بھی بند کر دیتا گیا ہے, میل ملاقات بھی بند کر دیتی گئی ہے. وقت گزرتا جا رہا ہے, تقریباً 2.5 سال میرے پیغمبر شیب ابی طالب دے اندر قید رہے. پر جدو قید مکیے تے میرے پیغمبر دی زبان تے دعوت پھر ہوئی ہے, قولوا لا الہ الا اللہ. میرے نبی نے بھوکاں برداشت کر لیاں نے پر لا الہ الا اللہ دی دعوت نہیں چھڈی. میرے نبی نے پیاساں برداشت کیتیاں نے پر لا الہ الا اللہ دی دعوت نہیں چھڈی. میرے پیغمبر
کیتے نے پر لا الہ الا اللہ دی دعوت نہیں چھڈی حتیٰ کہ میرے نبی دیاں معصوم بیٹیاں نے بھوکاں تے پیاساں برداشت کیتیاں نے پر اپنے باپ نو ایک دن بھی نہیں آکھیا خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا میرے نبی دے نام میں بھوکاں بھی برداشت کر رہی نے پیاساں بھی برداشت کر رہی نے ظلم تے زیادتیاں بھی برداشت کر رہی نے پر ایک دن بھی میرے نبی نو نہیں آکھیا اس لا الہ الا اللہ دی دعوت دے اندر نرمی پیدا کر لو لا الہ الا اللہ دی دعوت دینا چھڑ دیو نہ میرے پیغمبر دی بیوی نے آکھی ہے نہ میرے پیغمبر دیاں بیٹیاں نے آکھی ہے نہ میرے نبی دے سجنا یار نے آکھی ہے بلکہ سارے ڈٹے نے جتنے میرے نبی ڈٹے نے سارے ڈٹے نے اور جدو اے جناب بائیکاٹ ختم ہوتا ہے تے پھر اوہی دعوت ہے او مکے والے قولوا لا الہ الا اللہ لا الہ الا اللہ کہہ دیو اے دے اندر ہی کامیابی جے لا الہ الا اللہ کہہ دیو اے دے اندر ہی کامرانی جے لا الہ الا اللہ کہہ دیو اے دے اندر ہی نجات جے لا الہ الا اللہ کہہ دیو اے دے اندر ہی فوز و فلاح جے لا الہ الا اللہ کہہ دیو تملک العرب والعجم اگر تسی اللہ دی توحید اوپر کار بند ہو جاؤ اللہ توانو عرب و عجم دیا حکومتاں عطا فرما دے گا میرے پیغمبر علیہ السلام رب دی توحید دی خاطر ہر دکھ ہر تکلیف اٹھانے جا رہے ہیں میرے نبی دا نام محمد ہے اے میرے نبی نو معاذ اللہ مزمم کہندے نے میرے پیغمبر دے پیراں تلے کنڈے کھلار دے نے میرے پیغمبر علیہ السلام نو جناب آوازیں کسدے نے میرے نبی نو جادوگر کہندے نے میرے نبی نو کاہن کہندے نے میرے پیغمبر نو ساحر کہندے نے پر میرا نبی انہاں سارے دے جواب وچ رب دا قرآن ہی سناتا ہے اب دیکھو نا اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ دے اندر تشریف فرمانے تے ایک آن والا آن ہے اے آن والا کون ہے میرے پیغمبر علیہ السلام دے کول آن ہے اے وقت دا بہت بڑا جناب چودھری ہے اے سردار ہے اے دا نام عتبہ ہے اینو کافرہ نے کلیا ہے جا کے محمد نل کل بات کر کے آ جانا محمد نو کہنا کہ آج ساڑھے نل کوئی کل بات کر لوے لڑائیاں مک جان جھگڑے مک جان اختلاف مک جان جو اندر اسی کرنو تیاراں اے آج اندر میرے پیغمبر علیہ السلام دے کول میرے نبی بیت اللہ دے اندر تشریف فرمانے اے دار الندوہ دے وچوں سرداراں نے انہوں سمجھا کے بھیجے ہے جا تیری گل بڑی چل دی ہے تو جا کے محمد نال گل بات کر اے آمدہ دے آ کے میرے پیغمبر علیہ السلام دے کول بیٹھ جاندے تے آمدہ اے محمد صلی اللہ علیہ وسلم میں سارے دی طرفوں تیرے کو ایک پیغام لے کے آیا ہوں آپ فرماتے ہیں عتبہ کی پیغام لے کے آئے ہیں اے دیکھنا جے تو چاہنے کی چاہنے تو اے لڑائیاں جھگڑے سارے اسی چاہنے ہیں مک جان تو دس کی چاہنے اگر تو چاہنے تے مکے دی سب تو خوبصورت عورت دے نال تیرا اسی نکاح کروا دینے ہیں اگر تو بادشاہ چاہنے تے تو اسی مکے دا بادشاہ بنا دینے ہیں تیرے سر تے تاج پا دینے ہیں اگر تینوں دولت چاہیے مال چاہیے تے تاں دس اسی سارے مل کے مال و دولت اکٹھا کر کے ڈھیر تیرے اگے لگا دینے ہیں کہ اور کوئی چیز چاہیے اور دسنا اسی تینوں او بھی دین واسطے تیار ہاں پر اے دے بدلے دی اندر میں تیرے کول اے دعوت لے کے آیا اے پیغام لے کے آیا آج جڑا تو ساڈے خداواں دی توہین کرنا ہے انہاں دے بارے جڑا تو کہنا کہ کسے کم جو کے نہیں انہاں نو اے برا بھلا کہنا چھڑ دے اے جڑی تو توحید دی دعوت دینا اے توحید دی دعوت دینا چھڑ دے اے جڑا تو ایک اللہ ول بلانے اے بلانا چھڑ دے اسی جو تو آکھے گا کرن واسطے تیار ہاں سرداری دین واسطے تیار ہاں تیرے سر تے تاج پوان واسطے تیار ہاں تینوں خسم تو خوبصورت عورت دا نکاح دین واسطے تیار ہاں دان واسطے تیار ہاں اے سارا پیغام سنا کے نا اپنے یاراں بیلیاں دا تے اے ہونا دے محمد مینوں جواب دے صلی اللہ
علیہ وسلم مینوں جواب دے، میں جا کے انہاں نوں تیرا پیغام دسنا ہے، انہاں نوں میں جواب سنانا ہے۔ تے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جڑا کو جواب دیندے نے، آپ فرماندے نے تو اپنی گل سنا لئیے، اتبا آندا جی میں تے سنا لئیے، اور تسی مینوں جواب دیو تاکہ میں انہاں نوں جا کے جواب دیاں کہ تسی کی آندے ہو۔ تے میرے پیغمبر علیہ السلام جواب دے اندر پڑھدے نے، آپ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم حامیم تنزیل من الرحمن الرحیم کتاب فصلت آیاتہ قرآنا عربیا لقوم یعلمون بشیرا ونذیرا فأعرض اکثرهم فهم لا يسمعون وقالوا قلوبنا في أكنة مما تدعونا إليه وفي آذاننا وقر ومن بيننا وبينك حجاب فاعمل إننا عاملون قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فاستقيموا إليه واستغفروه وويل للمشركين۔ اے آیتاں میرے پیغمبر علیہ السلام پڑھ کے سنا دینے تے اے اتبا اے ایتاں سن دے پیا تے سن کے جدو میرے پیغمبر علیہ السلام پڑھ کے خاموش ہوندے نے تے اے اٹھ کے واپس جان لگا تے جا کے دارالندوا دے اندر سرداراں دے کول بیٹھ جاندا ہے، آندے نے ہاں اتبا تو جڑے کم گیا سے سنا پھر کی پیغام لے کے آئے تو محمد نو جا کے آفر کیتی ہے، انہوں آکھیا ہی کہ جو کچھ تو چاہنا اسی کرن نو تیار ہاں، دسنا آپ کو جواب کی ملی ہے تے اے اتبا تو آندا ہے اے مکے دیو سردارو میں تانوں سنائے دیاں گا کہ محمد دے کول ایسا کلام ہے جڑا کسی انسان دا لگدا ہی نہیں، او دے کول ایسا کلام ہے جڑا کسی انسان دا نہیں، تے مینوں انج لگدا ہے ان قریب محمد نے غالب آ جانا ہے، ان قریب محمد نے پوری دنیا تے چھا جانا ہے، ان قریب محمد نے پوری دنیا تے غالب آ جانا ہے۔ تسی محمد دی مخالفت کرنا چھڑ دیو، اگر تسی او دی مخالفت چھڑ دیو گے اور غالب آ جائے گا تہاڈا ہی کچھ لگدا ہے تہانوں بھی نال غلبہ مل جائے گا، تے جے او غالب نہ آیا مغلوب ہو گیا تے آپ ہی تہاڈی خواہش پوری ہو جائے گی، آپ ہی تہاڈی تمنا پوری ہو جائے گی، تہاڈا رستہ صاف ہو جائے گا۔ میں دسنا کی جانا میرے پیغمبر علیہ السلام نو زیر کرن واسطے کافراں نے کیڑی کیڑی سازش نہیں کی تھی، کیڑا کیڑا پروگرام نہیں بنایا، اے اتنا متباند ہے، وہ بھی میرے نبی نو ہر قسم دا لالچ دے رہے ہیں، دولت دا لالچ، عورت دا لالچ، مال دا لالچ، شہرت دا لالچ اور جناب تاج دا لالچ، بادشاہ دا لالچ، پر میرے نبی نے سارا کچھ ٹھکرا دیتا ہے، رب دی توحید دی دعوت دینا بند نہیں کی۔ میرے پیغمبر علیہ السلام دی ایک مکی زندگی دا دور چل رہا ہے، میرے پیغمبر علیہ السلام بیت اللہ دے اندر نے ایک اور آن والا آ جاندہ ہے، اے جڑا آیا ہے اے بھی اپنے وقت دا بہت بڑا اے جناب شاعر ہے، بڑا ادیب ہے، بہت پڑھیا لکھیا بندہ ہے، تے اے بھی جدو بیت اللہ دے اندر داخل ہون لگا تے اینو بھی کافراں نے روک لیا، آندے نے طفیل کتھے جا رہے ہیں، آندے میں بیت اللہ دا طواف کرنے واسطے جا رہے ہیں، تے آندے نے ضرور جا طواف کرن، پر ایتھے ایک شاعر رہندا ہی، ایتھے ایک جادوگر رہندا ہی، ایتھے ایک کاہن رہندا ہی جدا نام محمد صلی اللہ علیہ وسلم، او دی گل اپنے کان وچ نہ پین دئی، او دی آواز اپنے کان وچ نہ پین دئی، اگر تو او دی گل سن لئی تے تیرے تے او دی بات کا اثر ہو جائے گا، او دا جادو تیرے تے چل جائے گا اور تو اپنے خداواں نو بھول جائے گا، بھٹک جائے گا، سیدھی راہ تو جناب ہل جائے گا۔ اے کہنے لگا تسی بڑے چلے ہو، میں تے آپ بہت بڑا عجیب
کرے گی. جان دیو مینوں کوئی مسئلہ نہیں. یہ گیا بیت اللہ دا طواف کرن لگا تے پھر سوچدا ہے کہ کدھر واقعی ہونا جادو میرے تے اثر نہ کر جائے. اے روح لے کے اپنے کنا دے اندر رکھ لیندا ہے کہ کدھر ایویں اچانک بھی اودی آواز میرے کنا دے اندر نہ پے جائے, کدھر اودی گل میرے دماغ تے اثر نہ کر جائے. اے روح دے کے جا رہے ہے تے میرے پیغمبر رب دا قرآن پڑھ رہے ہیں. میرے نبی کی پڑھ رہے ہیں. اے اللہ سانو بھی قرآن چوکھا پڑھن دی توفیق عطا فرمائے. میرے پیغمبر قرآن پڑھ رہے ہیں. اے جڑا طفیل اے کولوں دی لنگدا ہے تے پاویں نے کنا دے اندر روح دیتا ہے, پر لکھیا لکھن والیاں نے اے دے کن وچ میرے نبی دی آواز پہ جاندی ہے, اے دے کنا دے اندر میرے نبی دی آواز پہنچ جاندی ہے. اے جناب لک کے چھپ کے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا کلام سنن لگ پیندا ہے. اللہ دے نبی دی زبان تو قرآن سنن لگ پیندا ہے. اے قرآن سندا جا رہا ہے, اے دے دل دی کیفیت بدلدی جا رہی ہے. اے قرآن سندا جا رہا ہے, اے دے دل دے اثرات بدلدے جا رہے ہیں. تے میرے پیغمبر نے تلاوت ختم کی تھی, نماز ختم کی تھی تے میرے پیغمبر گھر ول تشریف لے گئے. اے بھی پیچھے پیچھے ہو گیا تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام گھر وڑن لگے. جا کے روک لیندا ہے, آندا جی میں تو فیل میں دوس قبیلے تو آیا. اے تو تے میں ویکھیا کنا تے رو پیا تے نس. اے مینوں کافر آکھیا سی, ستارہ آکھیا سی. ایتھے ایک جادوگر محمد رہندا ہے صلی اللہ علیہ وسلم, اودی گل کان وچ نہ پین دئی وگرنہ تیرے تے اثر ہو جائے گا, تو جادو دے اثر وچ آ جائے گا, تیرا دماغ الٹ جائے گا. تے میں کنا جو رو بھی دیتا پر پھر بھی میرے کنا جو تہاڈی آواز پہ ہی گئی ہے. میں تہاڈا کلام جڑا تسی پڑھدے سو پہ میں سنیا ہے تے میں شاعر بھی ہاں, میں ادیب بھی ہاں, میں بڑے بڑے کلام پڑھنا بھی ہاں, میں بڑے بڑے کلام سننا بھی ہاں, پر میں اج تہاڈا کلام سن کے اس نتیجے تے پہنچیا کہ اے کلام کسے بشر دا نہیں ہو سکتا. مینوں یقین ہو گیا کہ تسی رب دا کلام پہ پڑھدے سو اور تسی واقعی اللہ دے نبی ہو. تے سونیا ہن میں آیا اس واسطے او وسطیا دا کلی بھائیو کا ہاتھ کے کرو, میں تواڈے ہاتھ تے بیعت کرنے واسطے آیا. میرے پیغمبر نے بیعت کروائی, مسلمان ہو کے واپس جا رہے ہیں. حضرات میں دسنا کی چاہنا, اب ویکھو اوندے جے میرے نبی نو جادوگر بھی کہندے نے, میرے نبی نو کاہن بھی کہندے نے, میرے نبی نو ساحر بھی کہندے نے, میرے پیغمبر نو معاذ اللہ مجنون بھی کہندے نے, میرے نبی نو معاذ اللہ دیوانہ بھی کہندے نے. آ قرآن وچ لکھیا, قرآن وچ آندے نے قالوا یا ایھا الذی نزل علیہ الذکر انک لمجنون. آندے نے اے جے اوتے ذکر اتر دے اے تے معاذ اللہ محمد دیوانہ ہے, اے تے مجنون ہے, اے تے معاذ اللہ پاگل ہے. میرے رب نے پھر دا جواب قرآن وچ دیتا, فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون. اے آندے نے محمد دیوانے, محمد مجنون ہے. رب آندے میں قسم کھا کے کہنا ما انت بنعمت ربک بمجنون. سونیا تسی دیوانے نہیں, تسی مجنون ہے. اے آندے نے اے کاہن ہے, اے ساحر ہے. رب آندے لا کاہن ولا مجنون. میرا نبی کاہن بھی نہیں, میرا نبی مجنون بھی نہیں, میرا نبی ساحر بھی نہیں, میرا نبی دیوانہ بھی نہیں, میرے نبی دے اوتے کوئی جنات دا اثر بھی نہیں. میرے پیغمبر بہکیاں بہکیاں باتاں بھی نہیں کرتے. اللہ پھر کی کرتے نے, فرمایا میرا نبی رب دا قرآن تانوں سناتا ہے, میرا کلام تانوں سناتا ہے. حضرات اے چلدا جا رہا سلسلہ, پر کافراں دیاں مخالفتاں بھی ودیاں جا رہیاں نے. میرے نبی کو آن والے ہوندے جاندے نے, قرآن سنتے جاندے نے, مسلمان ہوندے جاندے نے. اوے بنا حضرت عمر آ گئے رضی اللہ تعالی عنہ, تے آ کے میرے پیغمبر علیہ میرے نبی نو قتل کرن دا ارادہ لے کے نکلے. یعنی ایک واقعات میں تانوں کیوں سنا رہا ہوں, اس واسطے کہ میرے نبی دا قصور ہے وے لا الہ, اور او دا میرے پیغمبر نو اگوں جناب او دا جواب کی دیتا جا رہا ہے. اس قصور دے بدلے دے اندر میرے نبی نے سلوک کی وجہ کیتا جا رہا ہے کہ ہر طرح دی ایذا, ہر طرح دی تکلیف میرے پیغمبر
حضرت عمر رضی اللہ تعالی عنہ آ گئے آندے نے رستے دے اندر کسے ویکھیا عمر تلوار ہاتھ وچ پھڑی ہے تے لئی جا رہے ہیں عمر کتنا دا پروگرام ہے آندے نے اج میں روڑے مقام جا رہا اے جڑا محمد صلی اللہ علیہ وسلم نے اے جڑا مسئلہ بنایا ہے اج جو میں مسئلہ ختم کرنے واسطے جا رہا میں محمد نو قتل کرنے واسطے جا رہا اونے کیا محمد نو قتل کرنے واسطے تے تو ٹر پے پر اے تے پتہ کر لے تیرے گھر وچ محمد دا پیغام پہنچ چکا ہے تیرے گھر دے اندر محمد دا دین پہنچ چکا ہے تیرے گھر دے اندر محمد دا قرآن پہنچ چکا ہے اے اچھا میرے گھر وچ کتھے پہنچیا ہے اے تیری بہن فاطمہ مسلمان ہو گئی ہے تیرا بہنوئی شہید بھی مسلمان ہو گیا ہے اے واپس آندے نے بہن دے گھر آندے نے ویکھیا تے بہن قرآن پہ پڑھدی ہے اے اپنی بہن نو مارن لگ پیندے نے اپنے بہنوئی نو مارن لگ پیندے نے تے آخرکار غصہ ٹھنڈا ہویا تے آکھن لگے بہن نو اے میری بہن لیا مینوں ایک کلام تے سنا جڑا تم ہی پڑھنی سے بھئی اج مینوں بھی سنا دے تے لکھیا بعد نے لکھیا کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے سامنے اے قرآن دیاں آیتاں رکھ دتیاں جاندیاں نے او خود ہی پڑھنا شروع کر دیندے نے اے بعد نے لکھیا حضرت فاطمہ جڑی حضرت عمر دی بہن نے اے آپ پڑھ کے سنا دیاں نے تے فرماندے نے طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقى الا تذکرۃ لمن یخشی تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوى له ما في السماوات وما في الارض وما بينهما وما تحت الثرى وان تجهر بالقول فانه يعلم السر واخفى الله لا اله الا هو له الاسماء الحسنى حضرت عمر رضی اللہ تعالیٰ نو پہ سندے نے تے جدو انہاں کو سندے نے تے اپنی بہن نو آندے نے اے میری یہ بہنے میری تے اس قرآن نے کایا پلٹ دیتی ہے میری تے کفیت یہ نے بدل دیتی ہے آنا دیتو تینو اے قرآن لبے ہے مینو بھی اوتھے لے جا مینو بھی اس نبی دے کول لے جا اے بابا جی شمشام رحمت اللہ علیہ نے اس سارے واقعے دا نقشہ بیان فرمایا ہے فرماندے نے جدو حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے دیکھیا نا قرآن سنیا تے کیفیت بدل گئی تے فرماندے نے بہن دے اگے عمر واسطہ پامدار نی لیا کے سنا مینو اے چشمہ ایماندار تو ہی سنا دے میں نہیں ہاتھ لگامدار تا سورت طٰہٰ دیاں آیتاں پین کٹ کھلار دی چوک مدینے والے احمد مختار دی اور طٰہٰ دیاں آیتاں جے پہلیاں آئیاں سی ویر نو فاطمہ جان پڑھ کے سنائیاں سی چھم چھم روے پیا کون حضرت عمر جیڑا میرے نبی نو قتل کرن ڈرے چھم چھم روے پیا دندا دہائیاں سی انجوان نال بھج گئی داڑھی سردار دی چوک مدینے والے احمد مختار دی تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول ہن جان دیاں گلاں ہو رہیاں نے ہن عرضاں کریندا لے چل نبی دے کول نی رو رو بخشالاں جڑے بولے میں بولنی پاک نبی تو سٹاں جندڑی نو کولنی آخ دی پہن نہیں تو لائق دربار دی جو مدینے والے حضرت عمر رضی اللہ تعالیٰ نو اپنی بہن نو کہندے نے مینوں اپنے پیغمبر دے کول لے چل مینوں اپنے نبی دے کول لے چل حضرت فاطمہ نے حضرت عمر نو نال لیا تے لے کے میرے پیغمبر علیہ السلام دے کول پہنچے نے اے عمر جیڑا میرے نبی نو قتل کرن واسطے آیا ہے میرے پیغمبر نو مارن واسطے آیا ہے ہن جدوں میرے پیغمبر علیہ السلام کول پہنچے نے تے میرے نبی دا تو کردار کی
ہے بابا جی فرماندے نے جگاں دے پیر اٹھ کے سینے نال لا لیا دشمن پرانے نو مرید بنا لیا گوڈے نال گوڈا لا کے کول بٹھا لیا عمر نو چودر مل گئی علی دربار دی چوگ مدینے والے احمد مختار دی اے پہنچے نے تے میرے پیغمبر علیہ السلام دا دربان کہندے اللہ دے نبی عمر آ رہے نے آپ فرماندے نے آن دیو پریشان نہ ہو اللہ دے نبی دے ارادے چنگے نہیں لگ دے فرمایا آن دیو عمر آ نہیں رہا عرش والا رب لے آ رہے ہیں میرے پیغمبر علیہ السلام دے کول پہنچے تے میرے نبی کے ود کے پکڑ لیا بازو تو پکڑیا جن جوڑیا اور مایا عمر کدوں تک فساد رہن گے کدوں تک لڑائیاں رہن گیاں اور بندے نے سونیا میں تے لڑائیاں جو مقا کیا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ رویہ کافران دے کہ قتل دے منصوبے بنائے گئے میرے پیغمبر دی جان دے دشمن بن گئے کہ اسا محمد نو رہن نہیں دینا ایتھے جدو دال نہیں نہ گلی پھر قرآن میں لکھیا ایک دن سارے کافر کٹھے ہو کے بیٹھ گئے سارے کافر کٹھے ہو کے بیٹھ گئے تے بیٹھ کے آندے نے آج کوئی انتہائی فیصلہ کر لئیے آج کوئی حتمی فیصلہ کر لئیے کہ محمد دے نال کی معاملہ کرنا ہے یہ سارے کٹھے ہو کے بیٹھ گئے تے میرے رب نے نقشہ کیجئے فرمایا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ اے سارے کافر کٹھے ہو کے بیٹھ جاندے نے تے آندے نے اج فیصلہ کر لئیے محمد دا کی کرنا ہے ایک وچوں بولیا آندے نے انج کرو محمد نو قید کر دیو ایک کمرہ بناؤ اس کمرے دے اندر محمد نو رکھ دیو دروازے بند کر دیو کھڑکیاں بند کر دیو روشن دان بند کر دیو ایک اتوں سراخ رکھ دیو او دے وچوں کھانا پینا اندر رکھ دیا کرو تے محمد نو اتوں کڈ کوئی نہ سکے اینو ہمیشہ واسطے قید کر دیتا جائے تے دوجا بولیا آندا نہیں نہیں اینو قید کران گے تے اے دے منن والے جیلاں تروڑ لین گے اینو کڈ کے لے جان گے اے پھر کی کرنا چاہیے تے ایک اور اٹھیا او آندا انج کرو محمد نو اونٹ تے بٹھاؤ اونٹ تے بٹھا کے او دے نال بن چھڑو رسے مار چھڑو اونٹ نو مار مار کے کٹ کٹ کے نسا دیو اونٹ کدرے جنگل ول نس جائے گا کدرے صحرا ول نس جائے گا محمد کدرے گر کے مر جائے گا معاذ اللہ نعوذ باللہ یہاں کدرے دور چلا جائے گا تے پھر اٹھیا آکھن گے اے بھی گل ٹھیک نہیں اے کیوں ٹھیک نہیں آندے نے جتھے جائے گا ایدی زبان بڑی میٹھی ہے جنوں سنائے گا او یہ دا دیوانہ بن جائے گا اے بھی کم نہیں ٹھیک پھر ایک تیجا اٹھیا لکھیا مفسرین ابو جہل اٹھیا اے آندا پھر میری ایک رائے وے او ہی مان لو اے جناب چودھری صاحب تسی کی آندے آندا میرا ارادہ ہے کہ سارے رل کے محمد نو قتل ہی کر چھڑیے کب بھی مکا دیو تے بندہ کوئی ایک نہ مارے سارے قبیلے سارے مل کے ایک ایک بندہ ایک قبیلے جو آئے رل کے انہوں قتل کریے تاکہ دے قبیلے والے سارے کو بدلہ نہ لے سکتے وہ ایک دو دساں کو دے بدلہ لیا جا سکتا ہے ان 100 بندے کو کیویں 100 قبیلے کو کیویں بدلہ لیا جا سکتا ہے آندے نے اے کم ٹھیک ہے اے پروگرام بنا لو تے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے اندر نے تے میرے نبی دے گھر نو گھیرا پا لیا کافراں نے بعض نے لکھیا 70 بندے نے بعض نے لکھیا 100 بندہ ہے انہاں دے ہتھاں دے اندر تلواراں نے انہاں دے ہتھاں دے اندر خنجر نے انہاں دے ہتھاں دے اندر نیزے نے انہاں دے ہتھاں دے اندر تیر نے آندے نے اج محمد نو اساں جان نہیں دینا اج اساں دا کم مکا دینا ایک تیاری کر کے تے میرے نبی دے
گھر نو گھیرا پا لیندے نے تے میرا رب آسمان تو جبرائیل نو بھیج دیندا ہے جاؤ میرے نبی نو پیغام سنا دیو جبرائیل آ جاندے نے تے فرمایا سونیا انہاں کافراں نے تواڈے گھر نو گھیر لیا ہے تواڈے قتل دا منصوبہ بنا چکے نے تانوں قتل کر دینا چاہندے نے تے جبرائیل میرے لئی کی حکم ہے فرمایا رب والوں آڈر آ گیا تسی ایتھوں نکل جاؤ تسی ایتھوں جبرائیل نالے آنا پیا گھیرا پایا انہوں نے 70 بندہ یا 100 بندہ ننگیاں تلواراں لے کے کھلوتے نے تے نالے آنا نکل جاؤ فرمایا رب آندا میرا ذکر کرتے جاؤ تے ایتھوں نکل جاؤ میں وعدہ کر چکیا تہاڈی حفاظت میں عرش والا رب آپ کراں گا واللہ یعصمک من الناس میں تانوں بچاواں گا تسی نکلو میرے نبی نے مٹی مٹھی دے اندر لئی تے میرے پیغمبر رب دا کلام پڑھنا شروع کر دیندے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون میرے نبی پردے نکلے تے مٹھی مٹی دی میرے پیغمبر علیہ السلام نے انج سٹی عرشہ مالیا اینی کو مٹی 70 بندے یا 100 بندے نو اللہ کدیاں کھنج جائے گی فرمایا سونیا سٹنا تیرا کم ہے انہاں سارے نو انیا کرنا میں رب دا کم ہے میرے نبی نکل گئے انہاں دے وچوں میرے نبی کوئی میرے نبی نو جاندے ہاں ویکھ نہ سکیا میرے نبی نو اللہ نے حفاظت نال کر دیتا تے جدوں انہاں دی اکھاں کھلیاں نا تے میرے پیغمبر جاندے حضرت علی کہو رضی اللہ تعالی نو جاندے کہہ گئے علی میرے بستر تے لیٹ جا میرے بستر تے سو جا تے سویرے مکے والیاں دیاں امانتاں جڑیاں میرے کول پیاں نے اے انہاں دیاں امانتاں واپس کر کے تے تو ہی مدینے آ جائی میں مدینے جا رہا تو بھی مدینے آ جائی مکے والیاں دیاں امانتاں واپس کر کے تو ہی نکل آئی تے میرے پیغمبر علیہ السلام نکل گئے حضرت علی میرے نبی دے بستر تے لیٹ گئے تے جدوں مکے والے کافر انہاں دیاں اکھاں جدوں ٹھیک ہوئیاں اے اندر گئے تے لگے قتل کرن تے ایک وچوں آندا ٹھہر جاؤ پہلا ویکھتے لو ہے محمد ہی ہے نا تے جدوں چادر لاندے نے تے ویکھیا تھلے تے علی المرتضی لیٹے نے آندے نے محمد کتھے نے فرمان کہ مینوں کی پتہ کتھے نے میں تے ایتھے لیٹے ہاں مینوں کی پتہ تسی باہر ہو تانوں پتہ ہونا چاہیے کتھے گئے نے اے سانوں کوئی پتہ نہیں اے مینوں بھی کوئی پتہ نہیں میں تے ایتھے لیٹے آواں مینوں کی پتہ کتھے گئے نے اے جناب کسی نے سوال کیتا حضرت علی نو کہو رضی اللہ تعالیٰ نو یہ ایک گل حضرت علی دی آوے میں سناواں تے بڑی خیانت ہو جائے گی میں گل بڑی ایمان والی سنانا تانوں چاہنا اللہ میرے تواڈے ایمان وچ بھی اضافہ فرما چھڑے حضرت علی نو کسے پوچھیا علی جدوں 70 بندہ ننگیاں تلواراں لے کے تیرے سر تے کھلوتا سی تینوں ڈر نہ آیا ننگیاں تلواراں تیرے سر تے لے کے کھلوتے سن 70 بندے تینوں موت کا ڈر نہ آیا فرمان لگے جنی کو سکون دی نیند اس رات میں نو آئی ہے پرت کے کدی آئی نہیں کیوں آندے نے اس واسطے کہ میں نبی پاک علیہ السلام نو کہندیاں سنیا سی علی امانتا واپس کر کے تمہیں مدینے آ جائی
تے میرا نبی کہہ کہ مدینے آ جائیں، یہ ہو کیویں سکتا ہے کہ میں مدینے پہنچا نا؟ نبی پاک کی زبان پر میرا ایمان اتنا مضبوط سی کہ آپ نے کہہ دیتا مدینے آ جائیں، یہ مطلب ہے ہن دنیا دی کوئی طاقت مینوں مدینے جان تو ڈک نہیں سکتی، مینوں مار نہیں سکتے۔ وہ بھی کہنے لگے یار دشمنی ساری محمد نال صلی اللہ علیہ وسلم، تے علی نو اسی ایویں ماریے چھڈو، ایویں جان کے جان دا خون اپنی گردن تے اساں کانوں لینا ہے، جہدے نال ساڈا معاملہ اسی تے اونوں بدل کرنا ہے۔ علی نو چھڈ گئے تے نبی نو لبدے پھردے نے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت علی نو اوتھے چھڈ کے آپ نکل گئے باہر تے اے اعلان کر دیتا جاندا ہے کہ محمد مکے وچوں نکل گیا ہے، محمد مکے جو معاذ اللہ اے جناب نکل گئے نے، فرار ہو گئے نے، تے انہاں نو پھڑ کے لے آؤ۔ جیڑا بندہ محمد نو گرفتار کر کے لے آئے گا اونوں 100 سرخ اونٹ دیتا جائے گا، 100 سرخ اونٹ انعام دیتا جائے گا۔ تے میرے نبی تو نکلے نے تے اللہ دے پیغمبر علیہ السلام حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، پہلے تو پروگرام میرے نبی نے طے کیتا ہے، اللہ کی طرفوں پہلے پیغام مل چکی ہے، تیاری کر لو، تیاری ہو چکی ہے۔ تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نال لے کے میرے پیغمبر مکے چوں نکل جاندے نے تے مکے تو کچھ میل دے فاصلے تے جناب غارِ ثور وچ پہنچ جاندے نے تے غارِ ثور دے اندر ہن چڑھنا ہے۔ غارِ ثور وچ کدی چڑھے ہو؟ کون کون چڑھے ہے تواڈے چوں؟ دو بندے چڑھے جی ماشاءاللہ، اللہ باقیاں نو بھی لے جائے تے غارِ ثور تے جان دی بھی اللہ تعالی ہمت عطا فرما دے۔ بڑا اونچا پہاڑ ہے، اسی بھی الحمدللہ جا کے چڑھ کے اتنے توڑ بیٹھ کے آیا، غار وچ بہ کے آیا، جس غار وچ میرے پیغمبر علیہ السلام جا کے بیٹھے۔ میں جا رہا تھا حضرت صاحب، ایک بڈھی جی مائی، میرے خیال کے مطابق وہ دی عمر کچھ نہیں تے کوئی 80 کچھ سال دے لگ بھگ ہونی ہے، تے او دا پتر او دی بھی داڑھی چٹی ہے جی تواڈے چٹی داڑھی، تے او لئی جا جناب سا لے لے کے پانی پی پی کے ساتھ۔ میں انہوں کیا اما جی نو ایڈا کہا تساں مصیبت پائی ہے، ایتھے جانا کیڑا کوئی شرعی مسئلہ ہے کہ ضرور جاؤ یا اوتھے جان دا کوئی ثواب ہونا ہوندے کہ تاریخ ہی جگہ جیڑا بندہ جا کے ویکھ سکتا ہے ویکھ لو۔ تسی اما جی نو ایڈی مصیبت آندا ہے بزرگو اما جی نے سانو سو مصیبت پائی ہے، او آندے نے میں کبوتری دے آگے ویکھ کے ہونے میرے لے کے چلو، اسی تے آپ بیچارے چڑھن جوگے نہیں، پر اما جی آستے اسی بھی نال چڑھ دے لے کے جانے ہیں۔ حضرات میرے پیغمبر علیہ السلام بڑا اونچا پہاڑ ہے، آج بھی اگر کوئی جہاز بڑے رستے بن گئے، بڑی سیڑھیاں بنا دیتی گئی ہیں، بڑے انتظامات کر دیتے گئے ہیں، اس کے باوجود آج بھی اگر کوئی چڑھن لگے تو کم از کم کوئی پونا گھنٹہ لگ جاتا ہے۔ جوان بندہ بھی اتنے چڑھے تھے تے میرے پیغمبر علیہ السلام اس پہاڑ تے چڑھ رہے ہیں تے میرے پیغمبر علیہ السلام دے پیر زخمی ہو رہے ہیں تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سونیا اے میرے کندھے حاضر نے ایتھے بہ جاؤ میں تواڈی سواری بن جانا وا۔ حضرت ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ نے میرے نبی نو اپنے کندھیاں تے سوار کر لیا ہے، اور میرے پیغمبر غار ثور ول جا رہے ہیں، سواری ابوبکر بنے نے، ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ چڑھتے جا رہے ہیں، غار ثور تے پہنچ جاندے نے، غار ثور نو صاف کیتا، اندر داخل ہوئے نے، اور تے میرے پیغمبر علیہ السلام 3 دن رہنے 3 راتاں اتھے رہنے تے اسی دوران جدوں غار ثور دے اندر نے اعلان ہو جاندے نے کہ ابو بکر بھی غائب ہے تے محمد بھی غائب نے صلی اللہ علیہ وسلم۔ جیڑا انہاں دوواں نوں لے آئے گا انہوں 200 سرخ اونٹ انعام دتا جائے گا، بھجن والے بھج پے، نسن والے نس پے، اساں محمد نوں گرفتار کرنا ہے معاذ اللہ، اساں ابو بکر نوں پکڑنا ہے۔ اے جناب کھڑا لگاندیاں پیراں دے نشان لبدیاں اے غار ثور تے پہنچ جاندے نے تے جیتو غار ثور اس طرح ہے جنہاں ویکھیا انہاں نوں پتہ ہے، جنہاں نہیں ویکھیا میں دس دیاں۔ غار ثور دا ایک منہ ایک سائیڈ تے وچ ایک بالکل اوتے ایک منہ بالکل اوتے نوں ہے تے ایک سائیڈ تے وچ انج درمیان انج کر کے غار بنیا ہے، جویں کسی نہیں بنی ہوندی انج کر کے غار بنے تے میرے پیغمبر اندر بیٹھے نے،
حضرت ابو بکر صدیق بھی اندر بیٹھے نے تے کافر میرے نبی دے اس غار دے تہانے تے پہنچ جاندے نے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ صحیح بخاری دی روایت ہے حضرت ابو بکر فرماندے نے سونیا اے میں انہاں دے پیر بھی اپنے سر تے ویکھنا وا اگر انہاں اپنے پیراں ول ویکھ لیا تے سونیا اسی نظر آ جاواں گے اللہ دے نبی انہاں نو اسی دس پاواں گے تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اے ابو بکر لا تحزن ان اللہ معنا ابو بکر غم نہ کر اللہ ساڈے نال ہے جیڑا سانو 70 بندیاں دیاں ندیاں تلواراں چوں کڈ کے لے آیا ہے جیڑا سانو مکے وچوں کڈ کے لے آیا ہے جن نے سانو ایتھے غار ثور تے پہنچا دتا ہے ابو بکر غم نہ کر اللہ ساڈے نال ہے رب ایتھے بھی ساڈیاں حفاظتاں کرے گا میرے رب نے اوتھے بھی کافراں نو انیا کر دتا میرے نبی نو نہ ویکھ سکے اور میرے پیغمبر علیہ السلام دے اوپر رب دا قرآن نازل ہو گیا اللہ فرماتے نے فرمایا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے رب نے نا اس سارے واقعے دا تذکرہ فرمایا ہے فرمایا الا تنصروه فقد نصره اللہ اذ اخرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان الله معنا فانزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم فرمایا دنیا جہان جو لوگ سن لو میرا پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں کافراں نے انہاں نو مکے وچوں نکال دیتا نکلن تے مجبور کر دیتا اس وقت وہ غار وچ پہنچے تے دوسرا سی دوواں وچوں ایک میرے پیغمبر سن ایک حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سن تے میرے نبی فرماندے نے ابو بکر پریشان نہ ہو لا تحزن ان اللہ معنا غم نہ کر اللہ ساڈے نال ہے رب ساڈیاں حفاظتاں کرے گا اللہ سانو بچائے گا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام با حفاظت اوتھوں نکلے تے جدوں میرے نبی نکلے نے تے نکلدیاں میرے نبی دیاں نگاہاں پے جاندیاں نے بیت اللہ ول کتے نگاہاں پے جاندیاں نے بیت اللہ ول نگاہاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں پے جاندیاں نے تے میرے نبی بیت اللہ نو ویکھ کے رونا شروع کر دیندے نے تے میرے پیغمبر دیاں اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے تے آپ فرما بابا جی نے نقشہ کیتے فرماندے نے مڑ مڑ پے ویکھن نالے ہنجو نے کیڑیاں او مڑ مڑ پے ویکھن نالے ہنجو نے کیڑیاں چگ لیاں اللہ ایتھوں رزق دیاں ٹھیریاں کرساں نہ کرساں پھر زیارتاں میں تیریاں اللہ نو معلوم ہے بات تقدیر دی چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی تے میرے نبی کعبے وال ویندے نے تے فرماندے نے کعبے وال ڈٹا ہجرو نبی ربانے نے اللہ او رب دیا کرا میرے کوچ چلانے نے ایتھے زنانیاں تے بال ایانے نے کافران دے کفر پیتی رت سریر دی چوک وسندی ڈٹھی اے بیت اللہ چاندہ سی دے لے تھے پردہ نمازہ میں لوکاں دے کنی پاندہ نیک آوازہ میں رب دے اگے کردہ نیک نیازہ میں پر نہیں ہو اولاد تیری نیک خمیر دی چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی اس حالت دی اندر روندیاں آنسو بہاندیاں میرے نبی نے مکے نو چھڑے ہے میرے نبی سفر تے روانہ ہو گئے پیچھے ایک آن والا آیا اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام تک پہنچ جاندا ہے ایدا نام سراقہ ہے اے جدوں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے قریب ہوندا ہے حضرت ابو بکر فرماندے نے
سونے سوراخا سر تے آ گیا ہے. فرمایا ابو بکر پریشان نہ ہو، جس رب نے گھروں کڈیا ہے 17 تلواراں دے وچوں کڈیا ہے، جس رب نے اس غار ثور وچ حفاظتاں کیتیاں نے، جس رب نے اوتھوں بھی کڈیا ہے او رب ایتھوں بھی بچا لوے گا. سوراخا پیچھے آ رہا ہے. میرے پیغمبر علیہ السلام نے دعا فرمائی ہے، ایدہ گھوڑا زمین میں دنس گیا ہے. یہ معجزہ ہے میرے مصطفیٰ کا. یہ قدرت کی دی ہے، اللہ دی ہے. گھوڑا زمین میں دنس گیا. سوراخا سمجھ گیا کہ ایتھے گل نہیں بننی. آندا جی تسی دعا کرو اللہ مینوں ایتھوں نجات دے دے تے میں تواڈے نال وعدہ کرنا میں واپس ٹر جاواں گا تے کسے نو تواڈے ول آون وی نہیں دیاں گا. جیڑا کوئی ادھر آندا ہوئے گا نا میں انہوں کہہ دیاں گا کہ میں سارا ویکھ آیا اوتھے کوئی نہیں تے میں واپس لے جاواں گا انہاں نوں وی تے تسی تو حفاظت نال چلے جاؤ گے. تسی بس دعا کرو میں اتھوں نکل جا. میرے نبی نے دعا فرمائی، رب نے دے گھوڑے نوں نجات دے دیتی. اے واپس مڑن لگا تے میرے نبی فرماندے نے سوراخا ٹھہر جا میری گل سن جا. جی جناب دسو. فرمایا سوراخا ایک ویلا آئے گا کسرا دے کنگن ہون گے، ہاتھ تیرے ہون گے تے پائے تو ہون گے. آندہ جی کسرا دے کنگن میرے ہاتھ دے اندر. فرمایا ہاں ایک وقت آئے گا. پھر وہ وقت آیا. حضرت امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت ہے. جدو اللہ نے یہ فتح عطا فرمائی تے مال غنیمت آیا تے کسرا دے کنگن پہنائے گئے. حضرت سراقہ بن مالک رضی اللہ تعالیٰ عنہ دے عطا مسلمان ہو گئے. بعد اللہ نے اسلام دی توفیق عطا فرما دی تھی. میرے پیغمبر نکلے ہجرت دے سفر دے نکلے. 4 بندے میرے پیغمبر اللہ دے نبی حضرت ابو بکر صدیق ایک جیڑا راہ دسن والا ہے تے ایک میرے نبی دا غلام ہے. 4 بندے کردیاں مدینے جا رہے ہیں. مدینے پہنچے اطلاع پہنا پہنچ چکی ہے کہ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آ رہے ہیں. لوگ انتظار دے اندر نے. روز لوگ سویرے آندے نے آ کے مدینے دی سرحد تے بیٹھ جاندے نے. ادھی دیہاڑی ویکھ ویکھ کے جدوں سورج ڈھلن لگدا تے واپس چلے جاندے نے. کدوں کو نبی علیہ السلام آن گے انتظار ہو رہا ہے. کئی دن گزر گئے. آخر ایک دن ایک اعلان کرنے والے نے اعلان کیتا آندا او مدینے والے محمد آ گئے صلی اللہ علیہ وسلم. سارا مدینہ باہر نکل آندا ہے. میرے نبی دا استقبال کیتا جاندا ہے. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سواری دی مہار پکڑ لی جاندی ہے. ہر بندے دی خواہش ہے نبی پاک نو اسی اپنے گھر دے اندر ٹھہرانا ہے. کوئی آندا میں ٹھہرانا ہے، کوئی آندا میں ٹھہرانا ہے. میرے پیغمبر فرماندے نے اے مدینے والےو اے دی مہار چھڑ دیو، اے اوتھے ہی پوے گی جتھے اجوالا رب بٹھائے گا. پھر میرے رب نے بٹھایا. کتھے بٹھایا؟ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اگے بٹھایا. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے تیرے رہائش اختیار کی تھی. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اے تو پہلا قباء مسجد دی جناب تعمیر دا آغاز کیتا. پھر میرے نبی علیہ الصلوۃ والسلام نے اوتھے ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اندر رہائش رکھی. سامنے باغ خریدے. انہاں نو خرید کے اوتھے بیت مسجد نبوی دی بنیاد رکھی. رب دا گھر مسجد نبوی بنایا. حضرات میں دسنا چاہنا میرے نبی مدینے پہنچ گئے. مدینے پہنچن تو بعد انہاں کافراں مدینے وچ بھی میرے نبی نو سکھ دا ساہ نہیں لین دیتا. کدی بدر وچ لڑائی، کدی احد وچ لڑائی، کدی خندق وچ لڑائی، کدی جناب خیبر وچ لڑائی، کدی کسی جگہ تے جناب چھیڑ خانی، کدی کسی جگہ تے چھیڑ خانی، کدی حدیبیہ دے مقام تے. اے سلسلہ چلتا رہا. 8 سال گزر گئے. کتنے سال؟ 8 سال گزر گئے. تے میرے پیغمبر علیہ السلام نو خواب آندا ہے. میرے نبی دی خواہش ہے کہ اللہ کبھی یہ بیت اللہ میں دوبارہ جاواں. 8 سال گزر گئے نے. اللہ میں دل میرا جی کردا ہے میں بیت اللہ دے طواف کراں. تے رب نے خواب دکھایا. لقد صدق اللہ رسولہ
له الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام ان شاء الله آمنين محلقين رؤوسكم ومقشرين لا تخافون. میرے نبی نے خواب دیکھے کہ میں بیت اللہ کے اندر جا رہا ہوں. میرے پیغمبر علیہ السلام نے اعلان کر دیتا تیاریاں کر لو اساں بیت اللہ کے اندر جانا ہے. میرے نبی دے نال 10,000 دا لشکر تیار ہو گیا. کنے ہزار دا؟ تے جدو میرے نبی نکلے سن ادو کنے بندے سن؟ 4. آج واپس جا رہے ہیں کنے سالہ بعد؟ 18 سالہ بعد. کنے لے کے 10,000. ایک 18 سالہ دے 10,000 جان قربان کرنے والا لشکر تیار ہو جائے. پتہ جی یہ کالا کمال ہے؟ یہ اللہ دے قرآن دا کمال ہے. میرا نبی قرآن سناتا گیا. میرا نبی لوگوں کو اپنا اخلاق بتاتا گیا. لوگ تڑا تر مسلمان ہوتے گئے. آج 10,000 کا لشکر لے کے میرے نبی جا رہے ہیں. اللہ اللہ. جدو واپس چلے تے بیت اللہ جدو مکے دے باہر پہنچے تے میرے پیغمبر علیہ السلام نے لشکر نو روک لیا. فرمایا بھائی میریاں کچھ گلاں یاد رکھ لو. جی اللہ کے نبی. فرمایا جیڑا اکیلا کے نس جائے انہوں قتل نہیں کرنا. جیڑا ابو سفیان چودھری دے گھر وڑ جائے انہوں بھی قتل نہیں کرنا. جیڑا اپنے گھر وڑ کے بوا مارنا ہے انہوں بھی قتل نہیں کرنا. جیڑا اگوں تھلے بہ جائے لڑائی نہ کرے انہوں بھی قتل نہیں کرنا. کسے بچے نو نہیں مارنا, کسے بی بی نو نہیں مارنا, کسے بزرگ نو نہیں مارنا. سونے پھر آخنا کنوں ہے. فرمایا چلو اللہ سانو فتح عطا کرے گا. میرے نبی آئے تے اللہ دیاں مرضیاں اگے کوئی کھلوتا ہی نہیں. 8 سال پہلا نکلے سن لکتے لکتے چھپتے چھپتے اندھیرے دی اندر دوپہرا دی اندر 100 اونٹ سر دی قیمت لگائی گئی. آج 18 سالہ تو بعد میرا نبی واپس آیا. راج اڑیا ہی کوئی نہیں, راج کھلاتا ہی کوئی نہیں. میرے پیغمبر علیہ السلام سیدھا بیت اللہ چلے گئے. بیت اللہ کا دروازہ کھلایا گیا. اندروں جتنے بت سن سارے کٹ کے تروڑ دیتے گئے. بیت اللہ کو پاک کر دیتا گیا. بیت اللہ کے اندر میرے نبی نے نماز ادا کی تھی. نماز پڑھ کے میرے نبی باہر نکل آتے ہیں. بیت اللہ دیا سیڑھیاں تے کھلو جاتے. اج تے مصنوعی سیڑھیاں جناب لگائیاں جاندیاں نے, باہر لا لئیاں جاندیاں نے نا. اودوں پکیاں پکیاں سیڑھیاں بنیاں سن. دروازے اودوں بھی اونچے ہی سن. تے میرے پیغمبر علیہ السلام دروازے دے وچ کھلو جاندے نے, سیڑھیاں تے کھلو جاندے نے. آپ ایک ترانہ پڑھتے ہیں. آپ فرماتے ہیں الحمدللہ الذی صدق وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر. 18 سالہ بعد میرا نبیوں سے مکے جو واپس آئے. جس مکے 8 سال پہلا نکلیا سی تے 8 سال بعد مکے جو آ کے میرا نبی ترانہ پھر وہی پڑھ رہے لا الہ الا اللہ. توحید دی دعوت نہیں چھڈی میرے نبی نے. قتل دے منصوبے بنائے گئے. میرے نبی دا گھیرا تنگ کیتا گیا. بدر احد خندق وچ لڑائیاں لڑیاں گئیاں. میرے نبی نے 70 صحابہ شہید ہوئے. میرے نبی نے چاچے شہید ہوئے. میرے نبی نے یار شہید ہوئے. سارا کچھ میرے نبی نے برداشت کیتا ہے. پر 18 سالہ بعد پہلی دعوت مکے جا کے پھر کی دے رہے ہیں لا الہ الا اللہ. اللہ مینو تو انہوں بھی ایک اللہ سمجھن دی توفیق عطا فرمائے. اسی ذرا کو ماڑا جا کسی پاسے کو گل بات نکل آئے نا تے نال ہی حل لمبی پا چھڑنے اوتھے ہی اسی بہ جانے ہیں. لو جی آج اسی بہ حالات بڑے خراب ہو گئے. ہم تو ہندی گل نہیں کرنی. حالات بڑے خراب ہو گئے نا. لا الہ الا اللہ دی گل نہیں کرنی. میرے نبی نے چوکھے حالات خراب نے ساڈے. کیوں جی
یارو پھر دیکھو میرے نبی نے دعوت چھڑی 8 سال بعد مکے آئے نے نا تے مکے دے بیت اللہ دے دروازے تے کھڑوتے نے تے آپ فرماندے نے اچھا تے ایک اور بھی گل سمجھ لو 8 سال بعد میرے نبی نے مکہ فتح کیتا تو بھنگڑے پائے ہیں کوئی خسرے نچائے کوئی بینڈ فوجی بینڈ کوئی جناب نعرے مروائے کوئی شلیاں پٹاوے کیوں جی اسی کی کرنے سانو ماڑی جی خوشی آ جاتے اسی پورا پنڈ سر تے چک لینے میرے نبی نے 18 سال بعد او شہر فتح کیتا جتوں 8 سال پہلا نکل کے گئے سن تے اللہ دا شکر کیویں ادا کرتے ہیں الحمدللہ الذی صادق وعدہ ساریاں تعریفاں اللہ دیاں نے جن نے اپنے وعدے سچے کر وکھائے نے ونصر عبدہ اپنے بندے دیاں مدداں کیتیاں نے وحازم الاحزاب وحدہ تے اس رب کلے نے سارے لشکر میرے اگوں ہٹا دیتے نے کلے نے سارے لشکر ہٹا دیتے میرے نبی دے سامنے بیت اللہ دے سامنے نا مکے والے کھلوتے لکھیا لکھن والے 2000 دی آبادی اس وقت مکے دی کتنے ہزار دی اچھا میرے نبی ایک حکم دیندے کہ نہ سارے دی تونا لا دیو تے کنا کو ٹائم لگنا سی میرے نبی آندے مینوں ستان والے نے اے مینوں مارن والے نے انہاں وچ میرے قتل دے منصوبے بنان والے نے انہاں وچ او وی نے جڑے مینوں جادوگر کہن والے نے انہاں وچ او وی نے جڑے مینوں کاہن کہن والے نے انہاں وچ او وی نے جڑے مینوں مجنوں کہن والے نے انہاں وچ او وی نے جڑے مینوں دیوانے کہن والے نے انہاں وچ او وی نے جڑے میرے قتل دے پروگرام بنان والے نے اے مدینے والےو اے میرے ساتھیو انہاں نو ختم کر دیو کتنا کو ٹائم لگنا سی انہاں نو مقام دے پر میرے پیغمبر نے جدا کوئی حکم نہیں دیتا کیوں نہیں دیتا کیونکہ رب نے قسمہ کہا کیا سی نا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم میرے نبی بڑے عظیم اخلاق کے مالک آندے نے آپ فرماندے نے ہاں مکے والے ہو دسو میرے کو کس سلوک دی امید رکھ دے ہو آندے نے انت کریم ابن کریم ابن کریم اے محمد تو آپ بھی سخی ہیں تیرا باپ بھی سخی سی تیرا دادا بھی سخی سی تیرا تے پردادا بھی سخی سی تو تے سخیاں دی لڑی وچوں میں اسی تیرے کولوں وہی امید رکھنے ہاں جو یوسف علیہ السلام دے بھراواں نے حضرت یوسف علیہ السلام کولوں امید رکھی سی اسی تیرے کولوں معافی دی امید رکھنے ہاں تے میرے پیغمبر علیہ السلام نے اعلان کر دیتا آپ فرماندے نے انتم مطلقاؤ لا تثریب علیکم اليوم اے مکے والے جاؤ میں تانوں سارے نو آزاد کیتا میں سارے نو معاف فرما چھڑیا انہیں مکے والے نے تو ویکھیا نا عام معافی دا اعلان ہو گیا کوئی مواخذہ نہیں کوئی پکڑ نہیں تے اے سارے اندر نے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اے 2000 بندہ کلمہ پڑھتا ہے مسلمان ہو جاتا ہے اے میرے نبی دا سفر ہجرت میرے پیغمبر دی زندگی میرے نبی دی سیرت میرے پیغمبر علیہ السلام دی زندگی دے حالات پر انہاں سارے حالات وچ جیڑا ایک پوائنٹ میں تانوں بھولن نہیں دینا چاہتا انہاں ساریاں گلاں دے باوجود میرے نبی نے توحید دی دعوت دینا چھڈیا بولو اللہ دی وحدانیت و لوکاں نوں بلانا چھڈیا نہیں چھڈیا ہمیشہ میرے نبی نے توحید دی دعوت دی اللہ سانوں بھی اس دعوت نو عام کرن دی توفیق عطا فرمائے یہ جدو اعلان ہو گیا نا آخری گل سنا کے میں بات مکان لگا اعلان ہو گیا عام معافی دا اعلان ہے تے ایک آن والا آ جاندا ہے ایک بی بی آ گئی آندی ہے سونیا میں مسلمان ہو گئی ہاں تے میں تانوں اپنا تعارف کروانا چاہنی ہاں فرمایا کروا تعارف آندی ہے میں ابو جہل دی نوح ابو جہل دی بہو
تے ابو جہل کون سی؟ میرے نبی دا سب تو بڑا دشمن، جن نے میرے نبی نو سکون دا ساہ نہیں لین دیتا۔ میں او دی بہو ہاں تے او دے بیٹے اکرما دی بیوی ہاں، تے سونیا اکرما نس گیا ہے تے تسی عام معافی دا اعلان کیتا تے مینوں دسو جے میرا بندہ میرا خامد اکرما ابو جہل دا بچہ او آ جائے تے انہوں بھی معافی ملے گی یا انہوں نہیں ملنی؟ آپ فرماتے نے جا انہوں لے آیا، اسی انہوں بھی معاف کر چھڑے، ایسا انہوں بھی معاف کر چھڑے۔ یہ نسی میں جا کے لب کے لے آواں، لب دی پوچھ دی پچھان دی پہنچ گئی، کسی دسیا ہوتے سمندر وال نس رہا سی، اور سمندر وال جا رہا سی، پیچھے پیچھے ڈور پئی، اے ادھروں اکرما ایک کشتی دے وچ سوار ہو جاندا ہے، اور لوگ بھی بیٹھے نے، تے ملا نو آندا نکل اتھوں کشتی لے کے نکل۔ ملا نے کشتی ٹوڑ دیتی ہے، جدوں سمندر دے اندر کشتی پہنچی ہے گہرے پانیاں دے اندر، تے کشتی جناب سمندر دے پانی دی طغیانی دا شکار ہو جاندی ہے، کشتی ٹولن لگ پیندی ہے، قریب ہے کہ کشتی الٹ جائے، اے سارے ڈوب جان، تے اے جڑا ملا ہے اے آندا ہے اے کشتی والے ہو ایتھے محمد رے رب نو ہی آواز مارو۔ کنوں آواز مارو؟ اکرما آندا ہے کہ محمد رے رب نو کیوں آواز ماری ہے؟ ساڈے کتھے گئے نے؟ لات منات عزا ہبل وہ کتھے گئے نے؟ آندا ہے چودھری جی ایتھے ساڈے کم نہیں ہوندے، تے محمد رب بھی کم ہونا۔ چودھری سی تے بندہ سیانا سی، آندا ہے جی ایتھے محمد دا رب کم ہونا ہے تے پھر صحیح آندا ہے، پھر اوتھے بھی وہ رب کم ہونا ہے۔ ایویں اساں لڑائیاں بھی ڈیاں نے۔ دعا کردا اللہ اس کو جو میں نکل جاواں تے میں واپس ٹر جاواں۔ طوفان تھم گیا، کشتی واپس آ گئی، آندا واپس لے چل سرحد تے واپس آئی، اگے ویندا ہے بیوی میری کھلوتی ہے، تے وہ آندی ہے تو کتے ڈر گیا؟ میں تے بس اتھوں نکل چلیا سا، واپس آ گیا۔ چل میں تینوں لین آئی ہوں، کتھے لے کے جانی؟ آندی ہے میں محمد کولو پوچھ کے آئی ہوں، وہ آندے نے لے آسی کرمانو بھی معاف کر چھڑا دے۔ کہ اسلام قبول کیتا، ایمان لے آندا۔ حضرات میرے پیغمبر علیہ السلام نے اینے تک چیلے، اینیاں تکلیفاں اٹھائیاں، اینیاں مصیبتاں، اینیاں پریشانیاں، غم کر چھڑیا، اپنا وطن چھڑیا، علاقہ چھڑیا، سارا کچھ چھڑیا، پر اللہ دی توحید دا دامن نہیں چھڑیا۔ میرے رب دی وحدانیت دا پیغام دینا میرے پیغمبر علیہ السلام نے نہیں چھڑیا۔ اے ساری گفتگو دا خلاصہ اے ہے، آؤ اللہ دی توحید تے ڈٹ جاؤ، رب دی توحید دا پیغام اگے عام کرو، اللہ دی وحدانیت دا اعلان اگے عام کرو، اور خود بھی توحید تے ڈٹ جاؤ، لوگوں کو بھی توحید دی دعوت دیو۔ اے دے اندر ہی نجات ہے، اے دے اندر ہی کامیابی ہے، اے دے اندر ہی کامرانی ہے۔ اور میرے رب نے وعدہ کیتا ہے واللہ یعصمک من الناس، سونیا تسی میرا پیغام پہنچاندے جاؤ، تہاڈیاں حفاظتاں کرنا میرا کام ہے۔ کیونکہ میرے رب نے اپنے نبی دیاں حفاظتاں کیتیاں کہ نہ کیتیاں؟ ساری زندگی کافر ٹیل مار لیا، پر میرے نبی دی جان نو ختم کر سکے نہیں کر سکے۔ اور آج ساڈے نے بھی یہ جناب اے ہوئی مسئلہ ہے کہ اگر اسی بھی اللہ کی توحید دی خاطر اور نبی پاک دی رسالت اور نبوت اور ختم نبوت دی خاطر اسی محنت کریے، کوشش کریے، اللہ ساڈیاں بھی حفاظتاں کرے گا۔ اللہ مینوں تانوں کتاب و سنت دی سمجھ عطا فرمائے اور کتاب و سنت دے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ۔ الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين يا ربي لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ جڑے فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما، اللہ جڑے دنیا تو جا چکے نے کروڑ کروڑ جنت جالا مقام
مقام عطا فرما. اے میرے اللہ جڑے بیمار نے انہاں نو صحت کاملہ عاجلہ نصیب فرما. اللہ جڑے پریشان نے انہاں دی ہر قسم دی پریشانیاں دور فرما. اللہ جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما. میرے مولا تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما. اللہ مقروضاں دے قرضے اپنی جناب تو ادا فرما. اللہ بے اولاداں نوں نیک اولاد نصیب فرما. اللہ اولاداں والیاں دی اولاداں نوں والدین دی اکھاں دی ٹھنڈک بنا. بھائی دس رہے ہیں کہ لالے موسیوارے حبیب صاحب جڑے ویڈیو شیڈیو بناندے نے بیمار نے مولانا عبدالواحد صاحب دے بیٹے بیمار نے اللہ انہوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے. اللہ انہوں پائی شفا کاملہ عاجلہ نصیب فرما. اللہ اور بھی جڑا جڑا جتے جتے بیمار ہیں بچے جوان بڑھے مرد و خواتین اللہ سارے بیماروں نوں صحت و تندرستی نصیب فرما. اللہ جڑے دنیا دے اندر ہے نے اللہ انہوں سلامتی نال زندگی عطا فرما. اللہ سلامتی دے ایمان والی زندگی نصیب فرما. صحت والی زندگی نصیب فرما. اللہ جدوں موت آئے ایمان والی نصیب فرما. اللہ مردے ویلے ساڈیاں زباناں تے کلمہ خیر جاری فرما. اللہ اس مسجد اور دی دنیا تک آباد فرما. اس مسجد مومنین منتظمین مسجد خطیب مدرس امام اللہ سب دے اوپر اپنی رحمتاں فرما. اس مسجد نمازیاں دے بھی رحمت فرما. اللہ جتنے احباب مرد و خواتین بچے جوان بڑھے آئے بیٹھے تیرا قرآن تیرے نبی دی سیرت تیرے نبی دا فرمان سنن واسطے اللہ انہاں دا آنا بیٹھنا سننا قبول فرما. اے میرے ربا میں تیرے دین دا ادنا جیا طالب علم اللہ انہاں قرآن حدیث سنان واسطے حاضر ہویا. میرے اللہ میرا سنانا قبول فرما. اللہ انہاں دا سننا قبول فرما. سنا کے سانو صحیح ایمانیت دے اندر موحد تے عقیدہ توحید والا بنن دی توفیق عطا فرما. اللہ سانو اپنے نبی دے نقش قدم دے چلن والا مسلمان بنا. اللہ اس پروگرام نو رکھن والے احباب دی محنتاں کوششاں قبول فرما. اللہ انہاں دی محبتاں قبول فرما. اس پروگرام نو نواسے صدقہ جاریہ بنا. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحابہ اجمعین.